الحمد لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على إمام الرسل وسيد الأنبياء وعلى آله وأصحابه أصحاب الوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله صدقت يا رب العالمين وصدقت يا رسولي يا رحمة للعالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین. گرامی منزلت عوام اہل سنت، اہل پاکستان، اہل ایمان، اہل اسلام، سامعین و حاضرین و ناظرین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. فلسطین دے ساڈے مسلمان بہناں بھراواں تے اسرائیل ظلم دے پہاڑ توڑی جاندا ہے اور ساڈے مسلمان بہناں بھراواں دے لہو دے نال سرزمین مقدس تے اپنے گندے ہتھاں نال ظلم دی نویں داستان رقم کری جاندا ہے. ظلم دے ٹوٹدے ہوئے پہاڑ فلسطین دیاں ننیاں پریاں اسلام دیاں شہزادیاں دی فریاد سال خوردہ مسلماناں دی آہو فغاں مسلم ممالک دے بے حس حکمرانہ دی مجرمانہ خاموشی اور اتفاق نال ساڈا بھی اسے نبی دا غلام ہونا جس نبی دے اہل فلسطین غلام نے. اس ساریاں چیزاں محرک نے اس امر دیاں اور مینوں مجبور کر رہیاں نے ساریاں چیزاں کہ اج بتاریخ 21 مئی 2021 بروز جمعۃ المبارک جامع مسجد حنفیہ رضویہ دارالسلام ٹوبہ دے عظیم اجتماع وچ جمعۃ المبارک دی نماز فرض ادا کرن تو پہلے
میں تواڈے نال مل کے اسرائیل دے ظلم دے خلاف صدائے احتجاج بلند کراں اور مظلوم دی حمایت وچ اپنی آواز بلند کر کے لوکاں نوں دساں کہ یہود و نصارہ اصل دہشت گرد نے اور مسلمانان عالم اصل وچ مظلوم نے۔ میرے دوستو، مسجد اقصی اور بیت المقدس یا بیت المقدس یہ اسلام دیاں یادگاراں وچوں نے۔ جس سرزمین اتے مسلمانہ دیاں اے یادگاراں موجود نے، نبیاں دیاں اے یادگاراں موجود نے، اس سارے علاقے نو ملک شام یا علاقہ شام لفظ شام نال تعبیر کیتا جاندا سی، جتھے اج لبنان اور چھوٹے چھوٹے ملک شام نو سیریا کیا جاندا ہے، اردن، فلسطین، اس سارے خطہ ارضی نو علاقہ شام کیا جاندا سی، اور اے اوہی سرزمین مقدس ہے جدیاں شاناں رب دے قرآن نے بھی بیان کیتیاں نے، حسین دے نانا جان دی پیاری زبان دے پیارے فرمان نے بھی بیان کیتیاں نے۔ اونچی آواز سے سبحان اللہ۔ اللہ دے قرآن تو گفتگو دا آغاز کرنے ہیں۔ اللہ پاک نے سرزمین شام دی شان اور عظمت بیان کیتی اور ایدے وچ برکتاں دے نزول دا وعدہ اور اعلان فرمایا۔ اللہ دا پیارا کلام 17واں پارہ سورۃ الانبیاء دی آیا مقدسہ نمبر 71۔ اللہ تعالیٰ ارشاد فرما رہے ہیں وَنَجَّيْنَاهُ وَلُوطًا إِلَى الْأَرْضِ الَّتِي بارکنا فیہا للعالمین۔ اللہ دے دو نبی، ایک چاچا ہے ایک بھتیجا ہے، میں قربان جاواں چاچا بھی رب دا نبی ہے، بھتیجا بھی رب دا نبی ہے۔ حضرت ابراہیم علی نبینا و علیہ السلام اور حضرت لوط علی رسولنا و علیہ السلام، حضرت جناب ابراہیم تے حضرت لوط نے ہجرت کی تھی۔ اللہ قرآن وچ نقشہ پیش پیا کر دے وَنَجَّيْنَاهُ، اور اسی اونو یعنی حضرت ابراہیم نو نجات بخشی و لوطن اور جناب لوط نبی علیہ السلام نو نجات دیتی اِلَى الْأَرْضِ الَّتِي بَارَكْنَا فِيهَا لِلْعَالَمِينَ، اسی اونا نو حکم دے کے اس زمین تے پجایا او جس زمین وچ اسی العالمین واسطے برکتاں رکھ چھڑیاں نے۔ علامہ طبری رحمت اللہ تعالی علیہ اس مقام تے لکھ دینے او زمین جدے وچ اللہ پاک نے سارے جہانہ واسطے برکتاں رکھ چھوڑیاں نے، یا ارض الشام، او زمین سرزمین شام ہے۔ قاری صاحب تھوڑی یہ آواز کھولنی ہے ذرا، او زمین کیڑی ہے؟ سرزمین شام، او ارض شام ہے، ملک شام ہے۔ میں قربان جاما پھر اگے چلو 30واں پارہ سورۃ التین دا آغاز ہو رہی ہے، ابتدائی 3 آیتاں۔ خالق بے نیاز ارشاد فرما رہے ہیں وَالتِّینِ وَالزَّیْتُونِ وَطُورِ سِینِینَ وَهَذَا الْبَلَدِ امین۔ خالق کائنات ارشاد فرما رہے انجیر دی قسم ہے، زیتون دی قسم ہے۔ مٹھیاں مٹھیاں قسماں تے میٹھے میٹھے ہونٹ کھول کے میٹھے لفظاں نال مٹھاس دا اظہار فرماؤ نا۔ اللہ
فرماندے تین یعنی انجیر دی قسم زیتون دی قسم وطور سینین طور سینہ دی قسم تے ایس امانت والے امین شہر دی قسم علامہ ابن کثیر دمشقی رقم تراز نے کہندے نے انہاں آیتاں وچ رب کردگار نے تین قسماں کھا دیاں تے تین چیزاں دیاں نے بلکہ تین مقامات دیاں قسماں کھا دیاں کہندے نے والتین والزیتون انجیر تے زیتون دی قسم در اصل اے اس علاقے دی قسم جتھے انجیر تے زیتون دی پیداوار ہوندی ہے تے اے کیڑا علاقہ ہے اے اوہی علاقہ ہے او جنوں ملک شام کیا جاندا ہے جتھے اللہ دے پیارے نبی عیسیٰ دا میلاد ہویا سی حضرت عیسیٰ علیہ السلام اسی سرزمین تے دوبارہ واپس تشریف لے آنگے زندہ آسمانہ تو نازل ہون کے اگے جا کے حدیث مسلم شریف آخر دے پڑھ کے سناواں گا صدقے جاواں و طور سینین طور سینہ دی قسم ہے انہوں میں نسبت نل قسم وچ شامل کیتا کیونکہ اے او پہاڑے جتھے حضرت موسیٰ آکے رب نل راز و نیاز دیاں گلاں کر دے رہے نے اے او پہاڑے جتھے حضرت موسیٰ علیہ السلام نو نبوت و رسالت دے اعلان دیاں بشارات تے خوشخبریاں سنائیاں گئیاں پھر آزل بالد الامین اس قسم کھاتی اس امین شہر دی امانت والے شہر دی یعنی مکہ مشرفہ دی کیوں ایتھے میلاد مصطفیٰ بھی ہویا ہے اعلان نبوت مصطفیٰ بھی ہویا ہے رب کردگار نے تین چیزاں دیاں قسمہ کھا دیاں تین شہران دیاں قسمہ کھا دیاں ہر قسم دی بنیاد نسبت انبیاء پتہ چلیا نبیاں دی نسبت کائنات دے خدا نو بڑی چنگی لگ دی ہے میں قربان جاواں آؤ میں جس عنوان تے تنو کھڑنا جانا اس عنوان تے چلنے اللہ کریم ملک شام دیاں قسمہ پیا چک دے میں قربان تے نثار جاواں آہا یوئی ملک شام جدے بارے وچ حضور دا ارشاد صحیح ابن حبان وچ موجود ہے انل ارباد ابن ساریت رضی اللہ تعالی عنہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انی عند اللہ فی ام الکتاب لخاتم النبیین و ان آدم علیہ السلام لمنجدل فی تینتہ وسأحدثکم تعویل ذالک دعوت ابی ابراہیم علیہ السلام دعا ربنا وابعث فیہم رسولا منہم وبشارت عیسی بن مریم علیہ السلام قولہ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد برؤیا امی رأت فی منامها انہا ودعت نورا اداءت منہ قصور الشامی او کما قال دلال فرماندے نے حضرت جناب آدم دا خمیر حجے گجیا بھی نہیں سی میں لوہے محفوظ وچ اپنے پیارے پروردگار دے ہاں ختم نبوت دا تاجدار لکھیا جا چکیا سا فرمایا لوگوں میں ابراہیم اپنے دادا ابا دی دعا بن کے آیا میں حضرت عیسیٰ مسیح ابن مریم دی خوشخبری تے بشارت تے گڈ نیوز بن کے آیا فرمایا میں اپنی ماں دا او نظارہ وا جیڑا میری ماں نے میری رات دے میری ملاب دی رات وچ ویکھیا سی میری ماں نے جدوں مینوں جنم دیتا یعنی ایک نور دا اخراج میری اماں جان دے وجود اطہر وچوں ہویا اس نور دے سبب نال ملک شام دے پہاڑ ملک شام دے محل روشن ہو گئے پاپا ابن کثیر نے اللہ دی قسم حد کر دیتی کمال دا لک توڑ دیتا وہ کہندے نے نبی کریم نے فرمایا ہے کہ میرے میلاد والی رات جدوں میری اماں جان دے وجود متحرہ وچوں وجود اطہر وچوں وجود متحر وچوں وجود انور و منور وچوں نور دا اخراج ہویا ملک شام دے محل روشن ہو گئے بابا ابن کثیر کہندے نے اس جانب سرکار حسین دے نانا جی اشارہ کر رہے نے اوہ او وقت دور نہیں جدوں محمد دی تعلیم دے دیویاں دی روشنی ملک شام نو جگمگ جگمگ جگمگا دیوے گی
وہ دن دور نہیں جدوں سرزمین شام اتے مصطفیٰ دی عزت دے پرچم لہرا دیتے جان گے قبلہ توجہ تے انہماک نل سماعت کرنا کیڑا خطہ شام وہ جدے واسطے میرے نبی نے گورے گورے ہاتھ اٹھا کے برکت دیاں دعاواں منگیاں میں گپ نہیں مار کے جاواں گا صحیح البخاری شریف دی حدیث نمبر 1037 ملاحظہ ہوئے ان عبداللہ بن عمر رضی اللہ عنہما قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم بارک لنا فی شامنا وفی یمننا قالوا وفی نجدنا فقال اللہم بارک لنا فی شامنا وفی یمننا قالوا وفی نجدنا فقال هنالک الزلازل والفتن وبها يطلع قرن الشیطان یو کما کائنات علیہ السلام نے ایک دہاڑے برسر مجلس اصحاب انج کر کے نبوت والے گورے گورے ہاتھ اٹھا لے میرے آقا نے دعا منگنی شروع کر دیتے عرض کیتا اللہم بارک لنا فی شامنا وفی یمننا اے اللہ ساڑے شام وچ برکتاں عطا فرما ساڑے یمن وچ برکتاں عطا فرما یمن حضرت ویس کرنی دا دیس یار عاشق مصطفیٰ حضرت اویس قرنی دے وطن یمن دا ذکر سن کے عاشقہ ترہ جھوم کے کہہ دیو نا حضور نے دعا منگی اے اللہ ملک شام وچ نزول برکت فرما ملک یمن وچ نزول برکت فرما کچھ بندیاں نے اٹھ کے معروض کیتا وفی نجدینا آقا جی ساڑے نجد واسطے بھی دعا منگو کہ نجد وچ اللہ برکتاں دا نزول فرمائے زبان سڑ جائے میری جے میں گل گپ مار کے جاوا صحیح البخاری شریف دی حدیث نمبر 1037 پڑھ کے سنا رہا آمینہ دلال نے پھر دعا منگی اللہم بارک لنا فی شامنا وفی یمننا میرے نبی نے پھر شام واسطے برکت دی دعا منگی بیٹے پھر یمن واسطے برکت دی دعا منگی نجد دا نام میرے آقا نے پھر نہیں لیا وہ جیدہ نام سرکار نے نہیں لیا اسی کیوں لئیے وہ اسی نجد دا بھی نام نہیں لیندے نجد نل عقیدت رکھن والے آندہ بھی نام نے جڑے سمجھ گئے نے بول دیو سبحان اللہ میں قربان جاما بخاری دی حدیث پڑھ دیا یار فرقہ واریت نو ہوا تی نہیں دے رہا بخاری شریف حدیث نمبر 1037 میرے تے تواڈے کریم نبی نے جدو مقرر دعایا الفاظ دہرائے اے اللہ شام وچ نزول برکت فرما ملک یمن وچ برکتاں دا نزول فرما بندیاں نے پھر عرض کیتا وفی نجدینا آقا جی ساڑے نجد واسطے بھی برکت دی دعا منگو میرے نبی نے دوبارہ دعا نہیں منگی بلکہ فرمایا جلال وچا کے ہونا لِكَزَّلَازِلُ وَالْفِتَلْ اے میرے صحابہ منو بار بار نجد واسطے دعائے برکت واسطے مجبور نہ کرو کیونکہ نجد او علاقہ ہے وہ جتھے فتنے برپا ہونگے وہ جتھوں وڈے وڈے فتنے اٹھنگے جتھے وڈے وڈے زلزلے آنگے کلیجے تے ہاتھ رکھا میں نہ لال پیا کہنا ہے وَبِهَا يَطْلُعُ قَرْنُ الشَّيْطَانِ فرمایا نجد وچ شیطان دا سنگ اگے گا بندیاں نو ہجے بھی سمجھ نہیں آئی اے جڑے بندے انج سنجیدہ ہو کے علامہ اقبال بن کے بیٹھے نے منو حیرت ہے یار تسی تقریر سنن واسطے آئے ہو نا حضور فرماندے نے نجد وچ شیطان دا سنگ اگے گا اور چلو اسی نجد دے ذکر نو چھڑنے ہیں ساڑھے آقا نے جو چھڑ دیتا تے اسی بھی چھڑ دینے ہیں اسی ملک شام دے تذکرہ خیر والانے ہیں توجہ کریو گولڑوی صاحب توجہ میں تھوڑا نعرہ سننا چاہنا آمینہ دے لال پہ کہنے نے اے اللہ برکت فرما ساڑھے شام وچ کتھے ساڑھے شام وچ کتھے ساڑھے شام وچ تنویر یار حیرت اندی ہے وہ ساڑھے ایوان صدر وچ پارلیمنٹ آف پاکستان اچ کھلو کے سیاستدان کہندے نے یہودیاں نو دے نہ دئیے بیت المقدس ظہیر شاہ ہاشمی آنکھ چاک پا کے کہندے ہیں وہ مدینے دی مسجد وچ
کھلو کے مدینے والا ماہی اللہ دی بارگاہ چ دعا پیا کردا ہے اللہ ساڈے شام وچ برکتاں دا نزول فرما بابر صاحب قرآن تے ہاتھ رکھ کے دسو او جس علاقے نو میرا سونا نبی محمد اپنا علاقہ کہہ رہا ہے ایویں بغیرت یہودیاں نو دے چھڑیے کو گل دی سمجھ آئیے ایویں یہودیاں نو دے چھڑیے کیوں یہودی ٹھیکیدار لگدے نے اے یادگاراں تے انبیاء کرام دیاں نے تے انبیاء دے وارث مصطفیٰ دے غلام ہی ٹھہر دے نے نا حضرات گرامی میں صدقے جاواں میرے تے تواڈے کریم نبی نے ملک شام واسطے دعاواں کیتیاں تے انان بیٹے میرے نبی دی دعا آئے اجابت نے جھک کر گلے سے لگا مل کے اعلیٰ حضرت فاضل بریلوی دا لکھیا ہویا نغمہ محبت رسول گنگنا کے کہہ دیو مسکرا کے کہہ دیو اجابت نے جھک کر گلے سے لگایا اجابت نے جھک کر اجابت نے جھک کر گلے سے لگایا قدم بڑھی ناز سے جب دعائے محمد صلی اللہ سینے دا زور لا کے صلی اللہ علیہ وسلم اگلی تقریر کریے یار جلدی کہو صلی اللہ علیہ وسلم صلی اللہ کمر زمان صاحب ایتھے ہاتھ رکھ کے یعنی دل تے ہاتھ رکھ کے سرکار تے درود پہ بھیج دینے کیوں درود دا تعلق ہی دل نال اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد صلی اللہ علیہ وسلم عثمان بیٹے گونج پہ جائے نا یار صلی واہ صلی اے بابا جی بھی آگے جڑے فرمائش کر دے ہوں دینے کہ پلیز درود شریف پڑھ دے ہو صلی اللہ علیہ وسلم صلی میرے دوستو توجہ تے پیار تے انہماک دا طالبہ کیڑی مسجد اقصی کیڑا بیت المقدس کیڑی سرزمین شام میں اپنے آقا دی زبان وچوں نکلی ہوئی حدیث قدسی تلاوت کر کے سنانا چاہنا امام علامہ ابو الحسن ماوردی رحمت اللہ تعالی علیہ المتوفہ 450 ہجری 5ویں صدی ہجری دا بہت بڑا مفسر قرآن انہاں دی کتاب جدا نام ہے النکات والعیون عرف عام وچ تفسیر ماوردی دے نام تو مشہور ہے یہ اندر 15ویں پارے دی سورۃ بنی اسرائیل دی فرسٹ آیت مبارکہ دے زیر تحت اے حدیث قدسی درج کیتی گئی ہے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یقول اللہ تعالی جل شانہ یا شام انت صفوتی من بلادی وانا سائق الیکی صفوتی من عبادی او کما قال
خیر فرمائے کیا بات ہے توڑے حسن سماعت دی توڑا ذوق سماعت ہمیشہ سلامت روے کملی والے محبوب خدا ارشاد فرماندے نے رب ذوالجلال نے ارشاد فرمایا ڈائریکٹلی ارض شام نو مخاطب کر کے خطہ شام اور جنو ظالمہ نے لہو وچ ڈبو دیتا اسلام نو منن والے ایمان والیاں دے لہو وچ رنگین کر دیتا اونا دھوکے بازاں دے دھوکے تے فریب نال نمٹ لے گا میرا رب انشاءاللہ صدا وقت ایک جیاتے نہیں رہنا او کدی تے صلاح الدین ایوبی دا کو مانی اٹھ کے کھلوئے گا نا میں قربان جاما کدی تے پیر عمر ابن خطاب دا کوئی منگتا اٹھ کے کھلوئے گا سارے نیلے دیلے تے نہیں نہ ہندے چنگے حکمرانہ دے ہاتھ وچ بھی اللہ کریم باغ ڈور تھما دیں دے میں صدقے جاما میرے نبی فرماندے نے اللہ پاک نے ملک شام نو ڈائریکٹلی مخاطب کر کے ارشاد فرمایا یا شام انتی صفوتی من بلادی اے زمین شام تو میری چنی ہوئی زمین ہے کیا بات ہے توڑے حسن سماعت دی اے ملک شام تو میرے بلاد وچوں میرے شہران وچوں میرے ملکان وچوں چنی ہوئی زمین ہے کلیجے تے ہاتھ رکھے ذرا کیڑی سرزمین ہے بیت المقدس کیڑی سرزمین شام اللہ فرماندا ہے اے ملک شام تو میری چنی ہوئی سرزمین ہے میرا تیرے نال وعدہ ہے آنا سائکن الیکی آنا سائکن الیکی صفوتی من عبادی تو آپ میری چنی ہوئی زمین ہے میں تیرے وال اپنے چنے ہوئے بندے بھیج دا رہواں میں تیرے وال اپنے چنے ہوئے بندے بھیجاں گا اوہ ہر باری نیلے دیلیاں نو تو نہیں نہ ووٹ پہندے او کدی کدی نبی پاک دے دیوانے بھی جیت جاندے نے تے جدن کسے دے ہاتھ چ پتر تلوار آ گئی نا رسول اللہ دے صحیح معنی آندے وچ جڑا غلام ہے وہ اسرائیل دے کان پھڑا کے جتیاں نہ ماریاں تے سانو محمد دے نوکر کنے کہہ رہا ہے اپنے جذبات کا اظہار کرو دو میں ہاتھ چنڈے بنا کے یار زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد پیش کیتے نے اللہ کریم شرف قبولیت عطا فرمائے جڑا نعرہ سونا جیا سنایا جی اللہ توڑا نعرہ قبول کر لوے حضرات گرامی توجہ تے انہماک چاہیدہ من نبیان دے تاجدار ارشاد فرمان دینے کائنات دے پروردگار نے عرض شام نو مخاطب کر کے فرمایا اے سرزمین شام اے لہو وچ ڈبن والی زمین نو اللہ دا فرمان دے اے عرض شام تو میری چنیدہ زمین ہے میں اپنے برگزیدہ تے چنیدہ بندیاں نو تیرے ول بھیجاں گا صدقے جاواں اے ہوئی ارض شام دا ملک فلسطین جدے اندر اے شہر دار القدس قبلہ القدس یا القدس کیا جاندہ ہے دال دی جزم نل یا دال دی پیش نل دو مترہ ٹھیک ہے القدس جنہوں یروشلم میں کیا جاندہ ہے میں قربان جاواں جدہ پہلا نام ایلیاوی ہے اے سارے نام بیت المقدس دینے بیت المقدس مسجد اقصی میں کیا جاندہ ہے پورے شہر میں عرف عام وچ بیت المقدس یا بیت المقدس کہہ دیتا جان لے میں قربان جاواں کیڑی مسجد اقصی جدا نام لے کے اللہ نے قرآن وچ شانہ بیان کی دیا بابیو اہل علم کہندے نے اگر مسجد اقصی دی کوئی ہور عظمت کوئی ہور شان بیان نہ کیتی جائے اتنی شان کافی ہے اور مسجد اقصی دا اللہ نے نام لے کے قرآن وچ شان بیان کیتی اقصی دا معنی دور علامہ امام قرطبی
نقل کردے نے کہندے نے سمی الاقصا ایدا نام اقصا پتہ کیوں پہ آئے کہندے نے لبعدی ما بینہ و بین المسجد الحرام کیونکہ مسجد حرام تو کافی دور ہے مسجد اقصا اس واسطے ایدے بعد ان دوواں مسجداں دی درمیانی دوری دی وجہ تو ڈسٹینس دی بنیاد تے ایدا نام مسجد اقصا پہ گیا ہے توجہ کریو اللہ قرآن پاک وچ سورہ اسراء دا آغاز پیا کردا ہے اللہ فرماندا ہے پاک او ذات جن نے اپنے بندے نو راتوں رات سیر کرائی مسجد حرام تو لگ کے المسجد الاقصا سینہ ٹھار کے کہنا ہے المسجد شرم نال ڈوب کے مر جائے او بی بی جڑی ایوان وچ کھلو کے کہہ گئی ہے یہودیاں دا ہے ساڈا قرآن پیا کہندا ہے محمد عربی نو مسجد حرام تو لگ کے با اعتبار زمین مسجد اقصا تک سیر کرائی گئی وہ جتھے میرے نبی نے 1,24,000 نبیاں نو نماز پڑھائی او مسجد اقصا وہ جڑی نبیاں دی انتظار گاہ بن گئی وہ جس مسجد اقصا دے اندر میرے تے تاڑے کریم نبی نو سارے نبیاں نے کھلو کے اڑی کیا اکھاں فرش راہ کر کے آکھیا اج ساڈی محفل وچ آنا سرکار نے اج ساڈی محفل وچ آنا میں وچوں تلاش کر رہا ہوں بندے لب رہے ہیں جڑے ہجے بھی چپ کر کے بیٹھے نے اج ساڈی محفل وچ آنا سرکار نے اج ساڈی محفل وچ آنا اج ساڈی محفل وچ آنا سرکار نے اج ساڈی محفل وچ آنا سرکار نے ساڈیاں اڈیکاں نو مکاونا سرکار جڑا بندہ ہجے بھی نہ بولیا انہیں سارا سال داد نہیں دینی مینوں ساڈیاں اڈیکاں نو مکاونا ساڈیاں اڈیکاں نو مکاونا ایتھوں آواز آوے ساڈیاں ٹھیک ہے قبلہ ٹھیک ہے بہت شکریہ توجہ کرنا ذرا میرے تے تواڈے کریم نبی نے ایتھوں سیر شروع کی تھی مسجد حرام تو تے ایتھے ختم کی تھی ایتھوں پھر آسمانہ وال سرور کائنات چلے گئے میں قربان جاواں اللہ فرماندا ہے کیڑی مسجد اقصا الذی بارکنا حولہ او مسجد اقصا او جدے ماحول اندر جدے ارد گرد اسی برکتاں رکھیاں نے ہاتھ ہو گئی یار تواڈے والی سمجھ نہیں رہے جدے ارد گرد اسی برکتاں رکھیاں نے بیٹے جدے ارد گرد اللہ نے برکتاں رکھیاں نے اللہ پیغام دے رہے ہیں آپ پہ اندازہ لا لو اور جدے 4 چفیرے اسی برکتاں رکھیاں نے اندر کنیاں برکتاں ہون گیاں جدے ارد گرد برکتاں نے او دے اندر کتنیاں برکتاں ہون گیاں او میں قربان جاواں مسجد اقصا تیریاں عظمتاں تو میں اپنے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پڑھنی ہے لیکن پہلے میں نوے گل دسن دے وہ اے برکتاں قادیاں نے قبلہ قادیاں برکتاں ساڑی مسجد جدے اندر برکتاں نے اللہ دا نام لیا جاندے رسول اللہ دی نات پڑھی جاندی ہے سجدے تے سجدہ رکوع تے رکوع 5 ویلے دی نماز بندے تہجد آ کے پڑھ دے نے قرآن پڑھ دے نے تسبیحاں پڑھ دے نے او ساڈے تے مسجداں دے اندر برکتاں ہوندیاں نے مسجد اقصا دے 4 چفیرے قادیاں برکتاں نے اللہ دے نبی تے اللہ دے ولی آرام فرمانے حتیٰ کہ حضرت یوسف ورگے نبی علیہ السلام حضرت یوسف نے وصیت فرمائی سی اے میرے جان والیو جدوں میں وفات پا جاواں بطور امانت دفن کریو جدوں ویلا آوے میرا جسم اقدس کڈ کے مینوں ملک شام وچ میرے بزرگاں دے قبرستان وچ دفن کریو او جتھے دفن ہون دیاں خواہشاں حضرت یوسف کر دے نے اس زمین نو زمین شام کہندے نے
یہودی مامے لگ دینے انہوں نے دے دیئے بلکہ بخاری اٹھاؤ حضرت موسیٰ پیغمبر علیہ السلام آپ نو جدوں پیغام موت آیا نا چولی اڈ کے کہندے نے مولا جدوں میری روح اسرائیل بخاری جدوں میری روح اسرائیل کٹ کے ٹرے مولا میرا جسم اوتھے پیا ہووے جتھوں وٹا سٹن تک دور وٹا سٹن دی دوری تک سرزمین اقدس ہووے سرزمین مقدس ہووے یعنی بیت المقدس تو میں اتنی دور وفات پاواں کہ وٹا سٹے کوئی بندہ تے بیت المقدس دے کول جا کے ڈگے سرزمین اقدس تے جا کے ڈگے میں قربان جاواں اتنی پیاری زمین حضرت جناب سیدنا موسیٰ علیہ السلام جتھے دفن ہون دیاں خواہشاں کر دینے سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جس زمین دیاں شانہ تے عظمتاں بیان کر دینے میں قربان جاواں یہ حضرت جناب سیدنا آدم علیہ السلام نے بنایا میں گل کولونی کر کے جاواں گا صحیح البخاری شریف دی حدیث نمبر 3366 کنا ہو گیا 3368 حدیث بخاری جا کے چیک بھی کر لیا کرو گوگل تے جا کے سرچ کریا کرو میں تاں دسن دی عادت بنا لیے کئی بندیاں نو وہم ہوندا یار خطیب پتہ نہیں گلاں کولوں بنا بنا پیش کری جاندا ہے حدیث بخاری دا بیٹے نمبر یاد رہے گا 336 بول دیو یار 336 3366 نمبر حدیث بخاری پڑھن لگا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ کہندے نے ایک دہاڑے نبی کریم علیہ السلام دی بارگاہ اقدس دی اندر میں معروض کی تقلتو میں مستفسر ہو کے پوچھیا اے اللہ دے پیارے رسول ایو مسجد ودی فی الارض اولو او کیڑی مسجد جڑی دھرتی تے سب تو پہلے بنائی گئی ہے اہل حدیث ہوتے اہل حدیث رو دیو بندی ہوتے دیو بندی رو ہاں ہاں شیعہ ہوتے شیعہ رو سنی بریلوی ہوتے سنی بریلوی رو حدیث بخاری دا نمبر کنہ 336 ہجے بھی بندے بولے نہیں 336 3368 نمبر حدیث بخاری حضرت ابو ذر غفاری پوچھ دینے لج پالو تے دسو کہ زمین اتے سب تو پہلے کیڑی مسجد بنائی گئی میں پوچھنا چاہنا ہاں صحابی نو پتہ نہیں سی کہ 40 سال نبوت دے اعلان تو پہلے سرور کائنات نبوت دے 40 سال نبوت دے اعلان تو پہلے مکے چ پیدا ہوئے عبد المطلب دی حویلی وچ مکے دی سرزمین تے حضرت اما آمینہ پاک دے بطن اطہر چو پیدا ہوئے صحابی نہیں سی جاندا محمد 40 سال پہلے دنیا تے آئے نے انہاں نو کینج پتہ ہوئے گا کہ دھرتی تے پہلی مسجد کیڑی بنائی گئی وہ ایک جملہ بخاری پاک دا دستا ہے صحابی دا عقیدہ اے نہیں سی کہ محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں صحابہ دا عقیدہ ستھرا عقیدہ سی وہ نبیان دے سردار نو اول تو لگ کے آخر تک کائنات دے رب نے سارے علم دے کے بھیجے نے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد واہ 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 زندہ باد زندہ باد واہ ہن ترجمہ تے پھر بیٹے اے ہوئی بن گیا نا میں لکھئے کون ہے کیا ہے کہاں ہے یہ محمد کو پتہ ہے کون ہے کیا ہے کہاں ہے کون ہے کیا ہے
کیا ہے کہاں ہے یہ محمد کو پتا ہے یہاں کچھ کہ وہاں ہے یہ محمد کو پتا ہے یہ محمد کو پتا ہے زور لا کے یار یہ محمد کو پتا ہے یہ محمد کو پتا ہے نالی انگوٹھے چوم کے ایتھے لاؤ نہ ذرا منہ چ کھنڈ پوے تے سینے چ ٹھنڈ پوے سرکار دا نام لے کے تے نالے بولو یہ محمد کو پتا ہے یہ محمد کو پتا ہے زور لا کے یار یہ محمد کو یہ محمد کو پتا ہے یہ محمد کو پتا ہے یہ محمد کو نیل گوں فلک کے اوپر یا زمین کے نیچے جنہ دے چہریاں تے مسکراہٹ رقص کر گئی ہے تسی سمجھ گئے ہو گل ہے نیل گوں فلک کے اوپر یا زمین کے نیچے نیل گوں فلک کے اوپر یا زمین کے نیچے جو بھی ہے اور جہاں ہے یہ محمد کو پتا ہے یہ محمد کو پتا ہے یہ محمد کو پتا ہے عالی جاہ توجہ کرنا ذرا میں قربان جاواں میرے تے تواڈے کریم نبی دے صحابی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ آپ پوچھ دینے حضور دھرتی تے سب تو پہلے کیڑی مسجد بنائی گئی قالا المسجد الحرام حضور نے فرمایا مسجد حرام سب تو پہلے بنائی گئی سی حضرت ابو ذر غفاری نے دوجا سوال کی طرز کی ثم ایون حضور پہلی مسجد حرام تے پھر کیڑی اونچی آواز سے دوسرے نمبر تے کیڑی مسجد بنائی گئی قال المسجد الاقصی مسجد اقصی مسجد اقصی بیت المقدس مسجد اقصی بیت المقدس صدقے جاواں میرے نبی نے فرمایا مسجد الاقصی دوسرے نمبر تے بنائی گئی صحابی نے تیسرا سوال کر دیتا تیسرا سوال کی کم کین بینہما حضور ان دوواں مسجداں وچ کتنے وقت دا فاصلہ ہے کتنی مدت ہے کتنا فاصلہ کتنا گیپ کتنا وقفہ ہے حضور نے بغیر سوچن تو فرمایا 40 سنتن 40 سال ہجے بھی کوئی آکھے محمد نو کند پیچھے دا علم نہیں تے میں پھر دا کی کہہ سکنا فرمایا 40 سال کنے سال ایتھے تسی سوچن لگ پو گے یار مسجد حرام تے یعنی بیت اللہ شریف تے بنایا حضرت ابراہیم علیہ السلام نے تے بیت المقدس مشہور روایت ہے کہ حضرت سلیمان پاک نے بنایا تے انہاں دے درمیان تے 1000 سال دا فرق ہے تے سرکار نے فرمایا کہ 40 سال دا فرق ہے یہ دے تطبیق جو ہے گی کہ علماء کہندے نے یہ جڑی حضرت ابراہیم اور سلیمان دی تعمیر ہے نا خانہ کعبہ اور بیت المقدس دی در اصل اے تعمیر ثانی تعمیر اول نہیں ہن تسی حیران ہوو گے تے پھر پہلی تعمیر کنے کیتی وہ ساڈے بھاگاں والے ابا جی نے حضرت بابا آدم علیہ السلام جڑے ساڈے سب دے ابا جی لگدے نے علیہ السلام علیہ السلام حضرت جناب بابا آدم علیہ السلام نے بحکم خدا بندی اللہ دے حکم دی تعمیل کردیاں ہویاں بیت اللہ شریف نو بنایا پھر 40 سال تو بعد اللہ دے حکم نال بیت المقدس نو بنایا
حضرات گرامی توجہ تے پیار نال سماعت کرنا پھر اس سلسلہ چلتا رہا عمدۃ القاری وچ لکھیا ہویا ہے نبی پاک علیہ السلام دیاں حدیثاں دی بنیاد تے علامہ عینی علیہ الرحمہ لکھ دینے حضرت بابا آدم علیہ السلام نے بعد از تعمیر بیت اللہ شریف 40 سال بعد بیت المقدس نو بنایا پھر وقت گزردا رہا تائر وقت اپنی مخصوص پرواز اور رفتار نل محو پرواز رہا جناب نوح دے بیٹے سامنے ایدی تعمیر کی تھی دوبارہ پھر وقت گزردا رہا حضرت یعقوب علیہ السلام نے بیت المقدس دی تعمیر کی تھی پھر وقت گزردا رہا حضرت داؤد علیہ السلام دی وفات ہو گئی تے آپ دا ایک کام ادھورا رہ گیا بیٹے سلیمان نو بلایا فرمایا پتر سلیمان چنگے پتر او ہندے نے جڑے ماپیاں دے ادھورے کام پورے کر کے وکھاندے نے تو تے میرا بیٹا بھی ہے اللہ دا نبی بھی ہے بیت المقدس تو بناونا ہے حضرت جناب سلیمان علیہ السلام نے البدایہ والنہایہ دے مطابق آپ علیہ السلام نے بیت المقدس جنہ کولوں بنوایا پھر ہجے بندہ پیاسی موتی بچھا دیتے یاقوت تے جواہر لگوا دیتے سنگے مرمر لگوا دیتے روح البیان والے لکھ دینے کبریت احمر سرخ گندھک دے چراغ گنبد وچ جلائے دور تک روشنیاں ہی روشنیاں بیت المقدس نو سونا بنایا ہجے مکمل نہیں سی ہویا 1 سال دا عرصہ جے لگنا سی جنات نو انساناں نو نہیں جنہ نو بناؤ دیا اتنی عالی شان تعمیر کروائی حضرت جناب بابا سلیمان علیہ السلام دا وعدہ اجل آ گیا آپ نے لاٹھی نل سہارا لیا ہویا ہے تے بابا سلیمان کھلوتے ہوئے نے اسرائیل نے اللہ دے حکم نہ لاگے حضرت سلیمان دی اجازت دنال آپ دی روح کڈ لئی حضرت سلیمان علیہ السلام دا وصال ہو گیا لیکن آپ دا وجود زمین تے ڈگا نہیں 1 سال گزر گیا 1 سال ہائے ہائے بندیاں نو سمجھ نہیں آئی 1 سال گزر گیا لاٹھی دے اتے ٹیک لگا کے آپ قفص انصری تو روح پرواز کرن تو بعد بھی کھلوتے رہے جن ویخ دے پہنے جے اسی ڈیوٹی وچ کم چوری کی تھی بابے نے ڈانگاں پھیرنیاں نے چھٹو یار تو انو سمجھ نہیں آئی میں کی کہی جانا سال گزر گیا دیمک نے اسے نو چٹ لیا اسا نو کھا لیا جدو اسا ٹوٹا تے حضرت سلیمان زمین بوس ہوئے ادھروں بیت المقدس دی تعمیر بھی مکمل ہو چکی سی ہن تسی کہو گے سال لنگ گیا جنہاں نو پتہ نہیں لگا کیا وہ اس واسطے نہیں پتہ لگا وہ بابا سلیمان اپنی لکڑی دی لاٹھی تے قائم کھلوتے سن وہ جن بھی جان دے سن بابا کھلوتا ہے نا وہ جڑا مردہ ہوئے وہ نبی نہیں ہوندا جڑا نبی ہوئے وہ مردہ نہیں ہوندا وہ نبی وصال کر کے بھی زندہ ہی رہنا زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد میں قربان جاؤں پھر حضرت سلیمان علیہ السلام نے بیت المقدس دی تعمیر دے دوران 3 دعاواں منگیاں سن سنن نسائی شریف کتاب المساجد وچوں حدیث مبارکہ پڑھن لگا حضرت سلیمان پیغمبر نے پہلی دعا منگی اے اللہ میں تیرا گھر بنایا بیت المقدس نو سونا بنایا مولا میں تیرے کولوں 3 چیزاں منگنا وا پہلی چیز میرا ہر فیصلہ تیرے حکم اور فیصلے دے مطابق اور موافق ہوئے حضور فرما دینے حضرت جناب سلیمان دی یہ دعا مان لئی گئی قرآن نے بھی فرما دیتا سورہ سواد دے اندر وَآتَيْنَاهُ الْحِكْمَةَ وَفَصْلَ الْخِطَابَ اللہ فرما دے اسی حضرت سلیمان نو حکمت بھی دیتی فیصلے دی پاور تے قوت بھی دیتی پھر حضرت سلیمان نے دوجی دعا منگی اے اللہ میں تیرے اگے دعا منگنا جڑی بادشاہت منو دیتی ہو میرے تو بعد کسے نو نہ دے
حدیث وچ آوندا ہے سرکار کائنات نے ایک جن نو پھڑ کے مسجد دے باہر بن لیا نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے نا ہاں تھانوں کچیاں روٹیاں تے پکیاں روٹیاں والیاں تقریراں چنگیاں لگدیاں نے او جڑیاں پرانیاں بابیاں نے یاد کیتیاں 20 سال تک تقریر ہی نہیں سی مکدی بابیاں دی تھانوں چنگیاں لگدیاں نے او ماں دی شان ماں میری نے باغ لایا پر مشکاں پانی پایا وچ لگے انگوراں دے گچھے مائیں آئیں گی کیڑی رتے اوے اے ماں دے قصیدے تے سن دے او تے جے صدقے ماں نو شاناں ملیاں نے اودیاں حدیثاں کنے سننیاں نے حضرات گرامی توجہ تے پیار چاہواں گا نبیاں دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نبی کریم علیہ السلام فرماندے نے سنن النسائی شریف کتاب المساجد وچوں جملے پڑھ رہا ہاں حضرت جناب سلیمان نے دعا منگی اے اللہ جڑی مینوں حکومت دتی او بادشاہت دتی او کسے ہور نوں نہ دیویں تے میں دس رہا سی صحاح ستہ وچ موجود ہے سرکار نے ایک جن نو پھڑ کے مسجد دے باہر بن لیا سرکار نے فرمایا پھر میں جن نو چھڑ دیتا حضور کیوں فرمایا مینوں سلیمان دی دعا یاد آ گئی مینوں حضرت سلیمان نبی دی دعا یاد آ گئی انہاں نے دعا کیتی سی قال رب اغفر لی وہب لی ملک لا ينبغي لأحد من بعدی انک انت الوہاب صدقے جامع حضرت سلیمان دی دعا دا میرے نبی نے بھی لحاظ کیتا حضور فرماندے نے حضرت سلیمان دی دعا قبول ہو گئی کلیجے تے ہاتھ رکھی مسجد اقصی دی شام دا نعرہ مارن والے سنیو کیڑی مسجد اقصی حضرت بابا سلیمان نے دعا منگی ہے اللہ تیسری میری خواہش ہے میرے نال وعدہ کر مولا جیڑا بندہ اس مسجد دے اندر نماز پڑھن واسطے آوے مسجد اقصی دے اندر جڑی لہو وچ ڈبی ہوئی ہے اج اس مسجد وچ جیڑا بندہ نماز پڑھن واسطے آوے او گناہاں تو انگ پاک ہو جاوے کا یوم ولدتہ امہ جس طرح انہوں دی ماں نے گناہاں تو پاک جنم دیتا سی ایتھے حدیث نسائی مک گئی لیکن مسند امام احمد بن حنبل وچ موجود ہے حضور فرماندے نے فنحن نرجو ان یکون اللہ تعالی قد آتاہ ایاہ سرکار فرماندے نے ہم امید کرتے ہیں اور حضور کی امید یقین کے معنوں میں ہوا کرتی ہے سرکار فرماندے نے اسی یقین رکھنے یا امید کرنے یا اللہ نے حضرت سلیمان پیغمبر دیئے تیجی دعا نو بھی قبول کر لیا ہوئے گا حضرات گرامی کیڑی مسجد اقصی اور میرے کل سو جانا ہوں میں اس مسجد دی عزت تو صدقے کر دے میں ایک ایک کر کے صحیح البخاری شریف دی حدیث نمبر 1199 1189 نمبر حدیث بخاری پڑھ کے سنامن لگا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا تشد الرحال الا الى ثلاثة مساجد المسجد الحرام والمسجد الرسول والمسجد الرسول ومسجد الاقصی او کما قال سرکار کائنات نے فرمایا مسجد حرام مسجد رسول یعنی مسجد النبوی مدینہ شریف وچ حضور دی بنائی ہوئی مسجد اور مسجد اقصی شریف انہاں تیناں مسجداں تو علاوہ کسی مسجد وال کجاوے بن کے سفر کرنا جائز نہیں کسی نتیجے تے نہ پہنچ جائے وجہ پہلے گل سن لو اے عرب شریف تو اردو چ ہن صحاح ستہ بھی چھپ کے آ رہی ہے اتھوں جڑی ابن ماجہ نسائی ابو داود بخاری مسلم ترمذی آ رہی ہے او دے حاشیے او عالم ساڈے ادھروں گئے ہوئے عالم نے اہل حدیث حضرات وہ پتہ کی لکھتے ہیں اس حدیث دے حاشیے تے وہ کہندے نے پتہ چلا کہ کسی غار مزار پہاڑ کی طرف ثواب کی نیت لے کر سفر کرنا حرام اور منع ہے کیونکہ سرکار نے کیا کہ اتنا تنہ مسجداں دی طرف سفر کرنا کجاوے بن کے جانا جائز ہے حالانکہ پراواں نو ساڈیاں نو سمجھ نہیں لگی انہاں نے سانو بریلویاں نو بدلہ لین واسطے انتقامی کاروائی کرن واسطے اس حدیث پاک دا غلط مفہوم عوام چ مشہور کر دیتا حالانکہ محقق اہل علم فرماندے نے اس تو مراد ہے کہ جس طرح ایک بندہ وہ کہے بھئی ایس نماز ایس مسجد کی نماز دا ثواب تھوڑا ملدا ہے او پرلے محلے جڑی مسجد ہے اوتھے ثواب بہتا ملدا ہے یا ایک بندہ کہے جی ایتھے ثواب گھٹ ملدا ہے تے فیصل آباد چ بہتا ملدا ہے نماز پڑھن حضور نے اس چیز
چیز تو منع کیتا کہ مسجداں چ سفر کر کے جانا کہ بھئی نماز پڑھن دا ثواب بہتا ملے گا. کسی عالم دی تقریر چنگی لگ دی ہے قرآن و حدیث دے مطابق تو وہ ایک سیپریٹ بیٹر ہے, لیکن نماز اس نیت نال پڑھن جانا کہ پتہ نہیں ثواب فلانی مسجد چ بہتا لبے گا, سرکار نے منع کیتا. فرمایا اے ارادہ لے کے نہیں جانا. اور نعوذ باللہ جڑی صحاح ستہ چھپ کے آ رہی ہے بابیو میرے کول ثبوت موجود ہے, میرے کول آ جاؤ میں تانوں کتاب سامنے رکھ کے دکھا سکدا. وہ کہندے نے اگر مدینے شریف وچ بھی جاؤ, اہل حدیث حضرات کہندے نے مدینہ شریف وچ بھی جاؤ تے نبی پاک دے مزار تے حاضری دی نیت نہ کرو, مسجد نبوی دی نیت کرو جان دی. لیکن اس حدیث دا مطلب قطعی طور تے نہیں, اے دا مطلب اے وے کہ مسجد وچ ثواب ود اور زیادہ لین دی نیت نال سفر کر کے جانا منع ہے. ہاں اگر اے ہوئی نیت رکھنی ہے تے پھر تین ہی مسجداں نے جنہاں ول سفر کیتا جا سکدا ہے. ایک مسجد حرام وچ ثواب بہت آ جے, مسجد النبوی وچ ثواب بہت آ جے تے مسجد اقصی وچ ثواب بہت آ جے. کتنا کا ثواب ملے گا؟ سنن ابی داؤد شریف اور ابن ماجہ شریف دے اندر موجود ہے. میں صدقے جاواں آئے ہائے سرور کائنات دی ایک خادمہ حضرت میمونہ بنت سعد رضی اللہ عنہ ایک دیاڑے سرکار نو کہن لگیاں حضور سانو بیت المقدس دی کوئی گل سناؤ. پتہ چلیا صحابہ فرمائش کر کے مسجد اقصی دی شان سن دے سن تے سرکار سنان دے سن تے تسی سن کے صحابہ دی سنت ادا کر رہے ہو تو میں بول کے مصطفیٰ دی سنت ادا پیا کرنا. سرور کائنات نے فرمایا بیت المقدس دی گل کی پوچھنی ہے, الارض المنشر المحشر. فرمایا اے او زمین ہے جتھے انساناں دا حشر نشر ہوے گا. قرآن پاک وچ موجود ہے 30ویں پارے دی سورہ نازیات وچ. ساری تقریر بھلا دیو, ارشاد ایک گل ذرا ذہن چ فٹ کر کے بٹھا کے کھڑنی ہے. بیت المقدس دی شان کی ہے, قیامت والے دن زمین بدل دیتی جائے گی. فَإِذَا هُمْ بِالسَّاهِرَةِ سورہ نازیات وچ فرمایا کہ وہ سارے میدان چ کٹھے ہون گے. یہ میدان کیڑا ہوئے گا؟ حافظ سیوطی علیہ الرحمہ دی کتاب مستطاب البدور السافر فی احوال الاخرہ. اس کتاب دا درجہ بہت نچلا ہے, لیکن اس کتاب دا صرف میں حوالہ دیتا ہے کہ کوئی یہ نہ سمجھے گپ مار گیا, ورنہ بڑیاں حدیث پاک دیاں کتاباں وچ یہ روایتاں موجود نے. اور المستدرک للحاکم وچ بھی ایک روایت موجود ہے جس تو یہ ثابت ہوئے گا. اچھا میں وہ بھی پڑھ دینا. حافظ سیوطی لکھ دینے, دیگر مفسر فرماندے نے جس میدان چ میدان حشر سجایا جائے گا نا, کیڑا میدان ہوئے گا؟ یہ ملک شام ہوئے گا. جنہاں نے زندگی چ پہلی مرتبہ گل سنی ہے تسی تے بولو نا سبحان اللہ یار. باقی عالماں فاضلاں نال میں گل کر لینا. صدقے جاواں سرزمین شام تے میدان حشر سجایا جائے گا, سرزمین مقدس, سرزمین بیت المقدس. میں قربان جاواں مستدرک للحاکم وچ موجود ہے. میرے نبی نے سرزمین شام ول اشارہ کر کے فرمایا لوگو جدو سور پھونکی جائے گی تسی سارے اس زمین چ کٹھے ہوو گے. میں صدقے جاواں ہن حضرت میمونہ نو حضور نے حکم دیتا, فرمایا اس زمین دی شان کی پوچھنی ہے. اے شکیل بیٹے تیرے اگے جڑا بچہ بیٹھا ہے, بیٹے اکھاں کھولنا یار, میں تیرے واسطے تے گلاں تیاری کر کے لے کے آنا. تے جے کہندے ہو تے پھر اگلے جمعے واقعی ماں دی شان بیان کرنی ہے. ایک میرے مرید نے مینوں کناں تک ستا چھڈیا ہے, 2 سال ہو گئے نے مگر لگا ہے. وہ کہندا ہے ماں اور مامتا تہاڈی جھنگ دی تقریر سنی سی, وہ دوبارہ پڑھو تے اوہی تقریر کرو. میں یا پتر جان چھڈ دے, میں اگلے جمعے تیری گل من لینی ہے. میں اگلے جمعے پتر واقعی ماں دی شان بیان کراں گا. لیکن یار جس دے صدقے سانو عزتاں ملیاں نے, اس نبی دی عزت, اس نبی دے لیاندے ہوئے شعائر, اس نبی دا لیاندا ہویا دین سانو اپنی جان تو ود کے عزیز ہے. حقائق سنو سنیو, کدوں تک ستے رہو گے؟ مصطفیٰ کریم علیہ السلام نے ارشاد فرمایا اے میمونہ مسجد اقصی وچ جاؤ نماز پڑھن واسطے. حضور او دار الحرم ہے, جڑا بندہ اتھے نہ جا سکے, حضور دی حدیث سنیا ابو داؤد ابن ماجہ سرکار نے فرمایا جڑا اتھے نہ جا سکے اونوں چاہیے مسجد اقصی وچ بلن والے چراغاں واسطے تیل بھیج دے وے. جن نے تیل اتھے بھیج دیتا انہوں نماز دا ثواب مل جائے گا. جڑے بندے مسجد کی خدمت
کرتے ہیں تو کئی بندے مسیت کی خدمت نال نمازاں تے نہیں نا معاف ہونیاں اگرچہ معاف نہیں ہونیاں پر ثواب تے لب جاندا ہے نا نمازاں دا ثواب تے لب جاندا ہے میں قربان جاواں صدقے جاواں پھر جدوں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا ظاہری زمانہ اقدس آیا میرے کریم نبی نے 13 سال مکی زندگی 13 سال بیت المقدس والمنہ کر کے نمازاں پڑھیاں صحیح البخاری شریف دی حدیث نمبر 40 اور حدیث نمبر 399 یعنی 40 نمبر حدیث بخاری اور 399 نمبر حدیث بخاری یاد رکھیو گوگل تے جا کے سرچ کریو صدقے جاواں انہاں دوواں حدیثاں نو مکس کر کے سناون لگا حضرت برا بن عازب رضی اللہ عنہ ارشاد فرماندے نے جدوں سرور کائنات مکہ مشرفہ تو ہجرت فرما کے مائیگریٹ ہو کے مدینہ المنورہ تشریف لے آئے سرور کائنات نے ایتھے آ کے بھی بیت المقدس والمنہ کر کے نماز ادا کرنی چنانچہ بخاری دی حدیث نمبر 40 دے الفاظ ملاحظہ ہومن فرماندے نے انہو صلی قبل بیت المقدس 16 شہرا او 17 شہرا نبی پاک نے 10 تے 6 یعنی 16 مہینے یا 10 تے 7 17 مہینے سرور کائنات نے بیت المقدس والمنہ کر کے نمازاں پڑھیاں وی صحابہ نو پڑھائیاں وی لیکن کان رسول اللہ یحب ان یوجہ الی الکعبہ سرکار دی چاہت سے یہودی تانے مار دینے یہودی کہندے نے نبی نواں کتاب قرآن سب کچھ نواں دین نواں قانون نویں قبلہ ہوئی ساڑھے والا پرانا سرکار چاندے سنو بیت المقدس دی بجائے مسجد الحرام والمکے دے مکے وچ موجود بیت اللہ شریف والمنہ کر کے نماز پڑھن دا حکم مل جائے ابن ماجہ دے الفاظ ملاحظہ ہومن نبی کریم علیہ السلام نے اکثر نماز پڑھنی نا نماز دے وچ میرے نبی نے آسمانہ وال ویکھنا سونیا تیرا حکم کدوں آوے گا سرکار نے نماز دے اندر جبریل دا انتظار کرنا کدوں تحویل قبلہ تبدیلی قبلہ دا حکم خدا نازل ہوئے گا ہن اللہ دا قرآن ایک دے آڑے نماز دے دوران آ گیا ادھروں سرکار نے نماز پڑھانی شروع کی تھی نگاہ اٹھا کے قمر زمان صاحب کی تو اللہ کے حبیب نے آسمانہ وال ویکھیا نا رب نے فرمایا جبریل رب جلیل حکم ہوئے فرمایا سدرہ چھڑ دے مدینے پہنچ جا میرے حبیب نو جا کے کہہ دے قد نرا تقلب وجہک فی السماء فلنولیجنک قبلۃ ترضاہا سو جانا ہوں میں قرآن کریم دی آیت دیکھ کے ایک لفظ تم واری جاواں میرے مصطفیٰ کریم نے آسمانہ ول ویکھیا سوئے افلاک ویکھیا اللہ نے جبریل نو بھیج دیتا قرآنی آیتاں آ گئیاں بخاری پہ پڑھنا اللہ دا قرآن بخاری شریف دی حدیث دے درمیان آ گیا میرے نبی نو اللہ مخاطب کر کے کہندا قد نرا قد نرا قد نرا قد نرا قد نرا لجپال حبیب خدا آمینہ دلال اسی ویکھ رہے ہیں تقلب وجہک فی السماء تیرا چہرہ اٹھا کے بار بار آسمانہ والمتوجہ ہونا اسی ویکھ رہے ہیں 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 ادھروں مصطفیٰ ویکھ رہے ہیں ادھروں خدا ویکھ رہے ہیں ادھروں آمینہ دا لال ویکھ رہے ہیں ادھروں خدائے ذوالجلال ویکھ رہے ہیں فرمایا اسی ویکھ رہے ہیں پیارے حبیب تہاڈا مکھڑا چہرہ اٹھا اٹھا کے آسمانہ ول توجہ کر کے ویکھنا اسی ویکھ رہے ہیں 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 فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا مسلک تو اتے ہو وہ فرقہ واریت
تو کم از کم 5 فٹ اتے آ کے سوچو ذرا اللہ دا قرآن اللہ فرماندا ہے پیارے حبیب اسی تیرا قبلہ او بناواں گے تے ضرور بناواں گے جو تو چاہنا ہے اہل حدیث و دیوبندی و شیعہ و سنی ہو پھر مننا پائے گا نا کہ قرآن بھی دسدا ہے گل ساری سرکار دی آؤ اللہ دا قرآن فرماندا ہے پیارے حبیب تیرا قبلہ تیری مرضی نال ہوے گا سارے نبیاں دا قبلہ ساڈی مرضی نال تیرا قبلہ تیری مرضی نال اگلا جملہ کلیجے تے ہاتھ رکھ کے قادری بیٹے سنی اللہ فرماندا ہے اچھا پیارے حبیب دیر کی کرنی ہے تیریاں تے میریاں شاناں ہونا ہی نا لوکاں نوں وکھا دئیے تو نماز نیتی ہے تیرے پیچھے مقتدی بن کے صحابہ کھلوتے نے تیرے پیارے شہر کی پیاری مسجد تیرے ہتھاں نال بنائی ہوئی محبوبہ دیر کی کرنی ہے فولی وجہا کا شطر المسجد الحرام اپنا رخ نبوت ہونے مسجد اقصی تو پھیر کے مسجد الحرام ول کر لے ہاتھ اٹھا کے یار زندہ باد جیوندے رہو بہت شکریہ میرے پتروں میرے متروں جیوندے وسدے رہو مرن تو بعد بھی مینوں دعاواں چ یاد رکھیو اللہ دے پیارے حبیب مصطفیٰ کریم علیہ السلام نو اللہ دا قرآن آ کے جبریل لے کے آ کے عرض کردا ہے محبوبہ اللہ فرماندا ہے تہاڈا قبلہ تہاڈی مرضی نال ہوئے گا دیر کی کرنی ہے نماز دے دوران ہی منہ پھیر لو نا اور میرے نبی پاک نے نماز پڑھدیا مسجد الحرام ول خانہ کعبہ شریف مکے وچ موجود بیت اللہ شریف دی سمت نو منہ کیتا اور میرے نبی دے صحابہ نے بھی سرکار دے پیچھے منہ پھیر لیا صحابہ نے فتوے نہیں منگے صحابہ نے سوچیا نہیں کہ سانو ادھر نو نماز وچ منہ کرنا چاہیے کدھر نماز غلط نہ ہو جائے اور انہوں نے یہ نہیں سوچیا کدھر نبی بھول نہ گئے ہون وہ جان دے سن نماز او دی قبول ہے جنہیں محمد دے پیچھے پڑھنی ہے جنہیں مصطفیٰ دی اتباع وچ حضور دی فرما برداری وچ پڑھنی ہے کہ اللہ پاک جل شانہ دا حکم آ گیا سرکار کائنات نے منہ پھیر لیا صحابہ نے پھیر لیا بخاری شریف دی حدیث نمبر 399 اللہ دی قسم ایمان تازہ کر جائے گی سرکار کائنات دے صحابی فرماندے نے فخرج رجل ممن صلی معہ حضور دا ایک صحابی نکلیا جماعت نال نماز پڑھ کے یعنی قبلہ بدل گیا اکرام قبلہ بدل گیا صحابی سرکار دے پیچھے نماز پڑھ کے نکل کے نہ تے نواہی علاقے چ گیا فمر علی اہل مسجد اوتھے پنڈ دی مسجد جو نماز ہون لگی سی اے بندہ کھلو گیا اوتھے انہیں دیکھیا نماز کھلو گئی تے بندیاں نے منہ کیتا ہے بیت المقدس وال انہیں اونچی ساری آکھیا میں گواہی دینا اللہ دی قسم میں آمینہ دے چاند دے پیچھے نماز پڑھ کے آیا سرکار دا قبلہ آج بدل گیا جے سرکار نے نماز دے درمیانی نماز دے دورانی مسجد اقصی بیت المقدس تو منہ پھیر کے مسجد حرام بیت اللہ وال منہ کر کے باقی دی نماز پڑھی ہے اور بخاری پہ دستی ہے فتحرف القوم حتی توجہو نحو الکعبہ سمیت امام دے سارے مقتدیاں نے سارے نمازیاں نے منہ مسجد اقصی تو پھیر کے مسجد حرام بن کر لیا کیونکہ جان دے سن نماز تے ہو دی ہے جڑا محمد دا تابعدار نماز تے ہو دی ہے جڑا مصطفیٰ دا تابعدار ہے انہیں تے قرآن وچ وما جعلنا القبلہ کہہ کے دس دیتے ہیں او لوگو اسی ویسے بھی قبلہ بدل سکتے ساں اسی نماز وچ بدلے ہی تائیں کیونکہ اسی پرکھنا چاہنے ہاں کیڑا فتویاں دی زد وچ آندا ہے کیڑا میرے محبوب دے پیچھے ٹردا ہے تائیں تے حافظ جلندھری علیہ الرحمن پاکستان دے قومی ترانہ دے خالق نے خوب ترجمانی کی تھی وہ کہندے نے محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی
سند آزاد ہونے کی محمد کی غلامی ہے سند سند آزاد محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی خدا کے دامن توحید میں آباد ہونے کی میں آباد ہونے کی خدا کے دامن توحید میں آباد میں آباد اور محمد کی غلام محمد کی محبت دی نے حق کی شرط اول ہے محمد کی محبت دی نے حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے سب کچھ ہے اسی میں ہو اگر خامی تو ایمان مکمل ہے ایمان مکمل ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ سب کچھ علامہ قاری عمر دراز گولڈوی صاحب اللہ تانوں خوش رکھے تواڈیاں مشکل کشائیاں فرمائے جتنے تواڈی زندگی چ دکھ نے غم نے اللہ جمعۃ المبارک دیاں عظمتاں تے عزتاں دا صدقہ تواڈے بچیاں دے غم دور کر دے تانوں خوشیاں نصیب کرے توجہ کرنا اے قبلہ کاری عمر دراز گولڈوی صاحب نو عثمان بیٹے پیش کر کے آؤ آپ نو اکرام صاحب نے پیسے پیش کیتے نے بطور تحفہ قبول فرماؤ میرے واسطے بھی دعا کرنا انہاں واسطے بھی دعائے خیر فرما دینا حضرات گرامی توجہ تے پیار نال سماعت کرنا پھر قبلہ بدل گیا مسلماناں دا قبلہ بیت اللہ شریف بن گیا لیکن بیت المقدس نو پھر بھی قابل عزت سمجھیا جاندا ہے نبیاں نے بنایا نبیاں دے وارثاں کھولی رہنے میں قربان جاواں میں نثار جاواں کیڑا قبلہ اول مسلماناں دا کیڑی مسجد اقصی کیڑا بیت المقدس اوے بزدل ہو گئے فارسی چ بزدل پتہ کینوں کہندے نے بز بکری نو کہندے نے بزدل بکری دے دل والا مسلمان بزدل نہیں ہوندے اج دے حکمران لکدے پھردے نے کدرے امریکہ دی نظر نہ پے جائے کدرے اسرائیل ناراض نہ ہو جائے اللہ دی قسم ہے جتنیاں دلیلاں حاکم دیندے نے آ کے او جی بجلی نہیں پوری ہو رہی او جی اسی قرضے چکے نے اسی رول جاواں گے اللہ دی قسم مسٹر خان صاحب ہاتھے چ کلاشن کوف پکڑو آپ بیٹھو توپ تے او پاکستان دا دودھ پین والا ماں دے کچھڑوں نکل کے ایک ایک بچہ اسلام دی عزت واسطے تواڈے پیچھے ہوے گا سانو او حاکم چنگے نہیں لگدے جڑے صرف مذاکرات تے اکتفا کرن اوے اللہ دی قسم اگر انج دنیا آزاد ہون لگ دی اگر انج سلو دے پیغام جان لگ دے پھر شریف بندے ساری دنیا دے حاکم ہوندے ایتھے کدی کدی گھی سدھی انگلی نال نکل آندا ہے کدی کدی انگلی ٹیڈی کرنی پیندی ہے میں قربان جاواں حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ دا زمانہ آ گیا رومیاں نے قبضہ کیتا ہویا سی سرزمین فلسطین اتے حضرت جناب عمر ابن خطاب
خطاب دے زمانے وچ فتوح الشام علامہ امام محمد بن عمر واقدی علیہ الرحمہ آپ دی کتاب مستطاب فتوح الشام دار الکتب العلمیہ بیروت دا چھاپا کل جلداں دو جلد نمبر 1 صفحہ نمبر 219 20 21 22 23 24 25 تو گلاں پڑھن لگا بابیو گاپ نہیں مار کے جاواں گا امیر المؤمنین عمر ابن خطاب دا بھیجیا ہویا کمانڈر عشرہ مبشرہ وچوں وڈا صحابی حضرت جناب ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ آپ دی کمانڈ وچ آپ دی قیادت و سعادت وچ ہزاراں دا لشکر یرموک وچ مصطفیٰ دی عزت جھنڈے لہرا کے جنگ یرموک تو بعد فتح یرموک تو بعد جدوں ملک شام وچ پہنچے سرزمین دمشق یا دمشق تے پہنچے ایک کیڑا شہر فلسطین دا دارالحکومت اے اوہی شہر جتے حضرت عیسیٰ نے دوبارہ آنا ہے گل کولو نہیں کر کے جاواں گا صحیح مسلم شریف وچوں حدیث مبارکہ ملاحظہ ہوئے ان النباس ابن سمعان رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اذ بعث اللہ المسیح ابن مریم علیہ السلام ینزل عند المنارۃ البیضاء شرقیہ دمشق او کما قال حضور فرماندے نے جدوں اللہ پاک نے حضرت عیسیٰ مسیح ابن مریم نو دنیا تے بھیجنا ہے اور سرزمین دمشق دی مشرقی جانب سفید رنگ دے مینار تے آن گے سبحان اللہ اچھی آواز نال یار سفید رنگ دے مینارے تے اترن گے میں قربان جاواں اے سرزمین دمشق یا دمشق اور ملک شام دیاں کیا شانہ میرے نبی نے مبارکاں دتیاں مسند امام احمد وچ موجود ہے میرے نبی نے ایک دہاڑے مسکرا کے فرمایا طوبیٰ للشام طوبیٰ للشام طوبیٰ للشام شام نو مبارکاں شام نو مبارکاں عرض کیتا حضور وابی مدالی کا کالے واسطے مبارکاں دے آندے ہو حضور نے فرمایا میں نگاہ نبوت اٹھا کے ویکھیا اللہ دے فرشتے نظر آئے جنہاں نے ملک شام تے اپنے پران دا سایہ کیتا ہے میں حالت ویکھ کے ملک شام دی زمین نو مبارکاں دتیاں نے میں قربان جاواں حضرت عمر ابن خطاب دا پاکیزہ دور جناب ابو عبیدہ ابن جراح ہزاراں دا فوجی لشکر نال لے کے سرزمین دمشق تے پہنچ گئے اپنے اصحاب نو فرمایا فوجیاں نو فرمایا ساڈے کول دو آپشن نے یا تے بیت المقدس فتح کر لئیے پہلے تے پھر کیساریہ چلیے یا پھر دوجا آپشن ہے اسی پہلے کیساریہ وچ حضور دی عزت جھنڈے لہرا آئیے پھر آ کے بیت المقدس دیاں کنجیاں حاصل کریے معاذ بن جبل رضی اللہ عنہ گویا ہوئے عرض کیتا حضور اے امیر المؤمنین تسی بھی مومنہ دے امیر ہو لیکن ایس جماعت دے لیکن ایک او امیر المؤمنین نے جنہاں نو حضور دا خلیفہ دوم برحق کیا جاندہ ہے اکتب الى امیر المؤمنین عمر بن الخطاب مدینے وچ موجود حضرت خلیفہ وقت عمر بن خطاب رضی اللہ عنہ نو خط لکھ کے بھیجو اگر او کیساریہ دی فتح دا مشورہ دین کیساریہ دی طرف ٹر پاو اگر جناب عمر ابن خطاب امیر المؤمنین حکم دین بیت المقدس دی فتح دا پھر اسی ادھر نو تواڈے کہن تے ٹر پاواں گے جناب حضرت سیدنا ابو عبیدہ ابن جراح نو مشورہ پسند آیا چنانچہ کاتب امیر المؤمنین عمر ابن الخطاب آپ نے اپنے دستے اقدس دن الخط لکھیا امیر المؤمنین عمر ابن خطاب نو اور حضرت جناب میسرہ بن مسروق نو بلا کے خط دیتا میسرہ بن مسروق پہنچے جا کے حضور دے در دولت تے سلام عرض کیتا رات دے ویلے مسجد نبوی وچ سو گئے نماز فجر حضرت امیر عمر ابن خطاب دے پیچھے پڑی خط پیش کیتا عمر ابن خطاب نے امیر المؤمنین نے خط پڑھیا پڑھ کے اپنے مقتدیاں وال ویکھیا میرے وال ویکھیو اپنے مقتدیاں وال اچٹتی جی نظر ماری
مقتدیاں دی پہلی صف وچ ایک مقتدی بیٹھا ہے جڑا نبی دے چچا دا بیٹا ہے جدا نام علی ابن ابی طالب ہے اسی اینا مقتدیاں تو بھی صدقے اینا امامہ تو بھی صدقے اے مقتدی بھی ولیاں دے امام نے امام بھی ولیاں دے امام نے حضرت امیر عمر ابن خطاب دے چہرے تے مسکراہٹ آ گئی فرمایا اے امیر علی ابن ابی طالب نزدیک تشریف لے آؤ مشورہ دیو ابو عبیدہ ابن جراح نے مشورہ اور حکم منگیا ہے پہلے کیساریہ وچ حملہ کر کے کیساریہ وچ فتح دے چنڈے گڑیے یا بیت المقدس نو فتح کر لئیے حضرت جناب مولا علی یہ گل سن کے مسکرا پہ کہندے نے جے میرے کلو پوچھنا ہے بیت المقدس پہلے کیساریہ بعد حضرت عمر ابن خطاب نے ہاتھ پھڑ کے نہ تے قریب کیتا تے سینے دے نال لا کے متھا چوم کے فرمایا علی تواڈی گل اسی مننی گی کیونکہ او عمر نہیں ہوندا جڑا علی دی گل نہ مننے تانوں کی پتہ میں کی کہی جانا او عمر نہیں ہوندا جڑا علی دی گل نہ مننے میں تواڈی گل تے من لواں گا لیکن بڑے وثوق تے یقین تے تیقن نہ لاکھیا جے خیر تے ہے کچھ گل یاد آ گئی ہے حسین یاداں دے تصور وچ میرے بابا علی کھو گئے پھر مسکرا کے اکھاں دے اتھرو صاف کر کے کہندے نے قضا اخبرانی رسول اللہ میں تانوں مشورہ تاں دیتا ہے کیونکہ اللہ دے پیارے رسول نے مینوں انجے خبراں دتیاں نے سرکار نے مینوں کیساریہ دی فتح دی خوشخبری بعد وچ دتی بیت المقدس دی فتح نصرت خداوندی دی خوشخبری مینوں پہلے سنائی سی لہذا میں تانوں انجے اسے ترتیب نال دس دیتا ہے حضرت عمر ابن خطاب نے کلیجے نال لا کے فرمایا صدقت یا ابا الحسن اے حسن دے بابا علی مرتضی شیر خدا تسی سچا کیا ہے آپ نے خط لکھ دیتا بیت المقدس پہلے فتح کرنا ہے مسروق دا بیٹا جناب میسرہ پہنچ گئے خط لے کے حضرت ابو عبیدہ ابن جراح نو جدوں خط ملیا آپ نے 5000 فوجیاں دا لشکر تیار کیتا ہتھاں چ چنڈے تلواراں نیزے تیر کمان 5000 فوجی نعرے مار دے نعرے مار دے نعرے مار دے بیت المقدس وچ داخل دوجا دن ہویا کسے حکمت دے تحت 5000 فوجی پھر بھیجے تیسرا دن 5000 فوجی پھر بھیجے چوتھا دن 5000 فوجی پھر بھیجے اور جدو اللہ دے سپاہیاں نے محمد دیاں زلفاں دے قیدیاں نے سرزمین اقدس تے جا کے نعرہ تکبیر اللہ اکبر لا الہ الا اللہ دے نعرے مارے ہونگے رومیاں دی مان امر گئی ہوئے گی بڑی قاری صاحب نے پیش کر یہ انی کی آواز ہے تو اڈی یار زندہ باد کہن واسطے لاؤ جی نعرہ میں کلہ ہی کہاں گا زندہ باد زندہ باد بے شمار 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 اور چلو اسی تلوار لے کے توپ لے کے کلاشن کوف لے کے بندوق تے پسٹل لے کے اسی ملک شام وچ جا کے جہاد تے نہیں کر سکتے نہ سانو پاسپورٹ ملنا ہے نہ کسی نے سانو اوتھے جان دینا ہے نہ کسی نے کھڑنا ہے نعرہ مار کے احتجاج تے کر سکنے ہیں نا واہ واہ
11 दिन जंग लगी रही, बंदे उधरों भी वासिले जहन्नम होए, इधरों भी वासिले जन्नत होए, लेकिन किबला गल किसे बनने न लगी। अबू उबैदा इब्ने जर्राह ने खालिद बिन वलीद नू सैफुल्ला अल्लाह दी तलवार नू नाल ले आओ ते पहुंच गए। उधरों उन्होंने अपना पादरी कुमामा ले आंदा, उत्तों किले दी दीवार तो झाती मार के ना थल्ले नू वेखदा है अबू उबैदा इब्ने जर्राह वल। अल्लाह दा शेर ललकार के बोलिया, फरमाया 3 ऑप्शन ने तुहाडे कोल। फर्स्ट ऑफ ऑल इस्लाम कबूल कर गए, साडे मुसलमान भैणा भरा बन जाओ। ते दूसरा ऑप्शन सेकंड ऑफ ऑल, इंज करो अगर अमान लैनी जे फिदिया दे देवो तुहानू अमान मिल जाएगी, तुहाडियां इज्जतां ते जानां दी हिफाजत मुहम्मद ते गुलामां दे जिम्मे होएगी। हां जिहाद जे। और तीसरा ऑप्शन थर्ड ऑफ ऑल, फरमाया अगर तुसी फिदिये भी नहीं देने, अमान भी नहीं मंगने, अगर तुसी इस्लाम में कबूल नहीं करना, फिर ले आओ अपना असलहा, साडे नाल जंग करो, क्योंकि असी मुस्तफा दियां जुल्फां दे कैदी हां। इस्लाम दी इज्जत दी खातिर जदों कुफर दंदनांदा होया सामने आवे, फिर डर के अंदर लुकदे नहीं। असी मरना भी जानने आ, असी मारना भी जानने। गुलामा ने मोहम्मद जान देने से नहीं डरते, ये सर रह जाए या कट जाए वो परवाह नहीं करते। ते मैं लिखिया न जब तलक पुल अमन हो आलम, खुदा गवाह है जिहाद होगा। जब तलक पुल अमन हो आलम, खुदा गवाह है जिहाद होगा। सीने दा टिल्ला के सारिया ने कहने अपना अपना एहतिजाज और ऐस कैमरे च रिकॉर्ड नहीं कराना, किरामन कातिबीन दे कैमरे च रिकॉर्ड कराना है। खुदा गवाह है जिहाद होगा, खुदा गवाह है। मिस्टर इमरान खान साहब जे हिंदुस्तान च कोरोना आके नचे और तबाही फैलावे, जे उन्हां नू वैक्सीनां दित्तियां जा सकदियां ने, उन्हां नू मरीजां वाले लिबास ते स्ट्रेचर दिते जा सकदे ने, दवाइयां दित्तियां जा सकदियां ने। ओए खून दी होली खेडण वाले इसराइलियां दे खिलाफ भी ओए जंगजू पहलवान बन के पाकिस्तान विचों निकलिया जा सकदे। फलस्तीन दियां बच्चियां दे सिरां ते हाथ रखिया जा। खुदा गवाह है जिहाद होगा, खुदा कई पीटीआई दे जियाले काले पै जांदे ने, कहंदे ने ले फिर मौलवी जांदे क्यों नहीं। अल्लाह दी कसमें पासपोर्ट तू दे, खान कोलों इजाजत लेके तू दे, जेड़ा ना जावे हराम दा होवे। खुदा गवाह है जिहाद होगा, खुदा गवाह है खुदा गवाह है जिहाद होगा। यहूदियां ईसाइयां को डरिया ना करो। सहीहुल बुखारी शरीफ विचों हदीसे मुबारक पढ़न लगा, हदीस का नंबर 3593 हदीसे बुखारी समात करियो। अन इब्न उमर रदियल्लाहु अन्हुमा क़ाल क़ाल नबी सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम तुक़ातिलुकुमुल यहूदु फतुसल्लतून अलैहिम हत्ता यक़ूलल हजरु या मुस्लिम हादा यहूदियुम वराई फक़तुलहु औ कमा क़ाल। हैरान होवोगे उसामा बेटे, हैरान होवोगे। तर्जमा सुनियो, पुत्र जावे ना घरों लड़ाई करने वास्ते ते मां हौसला देंदी है, जिहाद वास्ते नौकर निकलन ते आमिना दा लाल हौसला देंदा है। सरकार ने बिशारतां दित्तियां, फरमाया तुक़ातिलुकुमुल यहूदु, तुहाडे नाल यहूदी लड़नगे, तुहाडे नाल यहूदी लड़नगे। हाकिमो तोहफे तुहाडे ते जफियां पांदे फिरदे हो यहूदियां नू, और जिन्हां दे बारे विच मेरे नबी ने फरमाया तुहाडे नाल लड़नगे। कुरान पाक ने जिन्हां दे बारे फरमाया ओ यहूदी मरदा मर जाएगा, मुसलमान नाल वफा नहीं करेगा। ओ यहूदी ते ईसाई मुसलमानां दे सज्जन तैयार नहीं हो सकदे। मैं कुर्बान जावां,
اللہ دے پیارے حبیب فرماندے نے لوگو امتیو یہودی تواڈے نال جنگ کرنگے لیکن تسی گھبرائیو نا فتسلطون علیہم اللہ دے حکم نال غالب تسی آو گے چاروں شانے چت قوم یہود نو تسی لٹا دے گے ترازو لے کے محبت دا جملے تولن دی کوشش فرمایو حضور فرماندے نے اگے لگ کے یہودی نسنگے نہیں سمجھے اگے لگ کے یہودی نسنگے لک دے پھرنگے مصطفیٰ دے سپاہیاں گولو لک دے پھرنگے بخاری پڑھ رہے ہیں یار لک دے پھرنگے حتی یقول الحاجر یقولا دے لام نو زبر حتی دے رہی ہے یقول الحاجر حتی یقول الحاجر حتی کہ پتھر دے پیچھے یہودی لکے گا پتھر پکار کے حضور دے سپاہی نو آکے گا یا مسلمو ہادا یہودی جمبرائی فقتلہو او مسلمانہ اے میرے پیچھے ایک یہودی لکیا ہو یا مکو ٹھاپنا ایدہ واہ واہ کیا الجہاد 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 زندہ باد زندہ باد خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے اور نہ جب تلک پل امن ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا زمین پہ جب تک رہیں گے ظالم خدا گواہ ہے اے ملالہ یوسف زئی ہونوی کدی ٹی وی پہ آئیے کدی ہونوی کدی آکھی آ سکے جڑی فلسطین وچ خون دی ہولی کھیڑی جا رہی ہے اے انسانیت دی توہین ہے خدا گواہ ہے جہاد ہوگا مسلمانوں پورا سچ جان کے جیو اور نہ ہندو ساڈا وفادار نہ سکھ ساڈا وفادار نہ نصرانی بے غیرت انگریز تے نہ یہودی ساڈا وفادار ساڈے نال کوئی وفا کر سکتا ہے ساڈا محمدی پرہا کر سکتا ہے خدا گواہ ہے جہاد ہوگا خدا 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 گواہ ہے جہاد ہوگا اور زہیر جو بھی نبی پہ بھونکی زبان وہ گدی سے ہم نے کھینچی اگر نہ باز آئے اب بھی شاتم اللہ دی قسم خدا گواہ ہے جہاد ہوگا خدا گواہ ہے جہاد ہوگا خدا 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 حضرت ابو عبیدہ ابن جراح نے جدوں للکار کے یہ تین گلاں پیش کی تیاں ادھاں دا پادری کمامہ اتوں چاتی مار کے کہندے کاکا تیرا نام کی ہے آپ نے فرمایا ابو عبیدہ ابن جراح کہندے پتر پھر واپس چلا جا تے اس شہر دی عزت کر فرمایا اس تو بہتی اسی تواڈے تو بہتی اس شہر دی عزت اسی جاننے ہیں کیونکہ اس ساڈے نبی پاک نے اس مسجد دے اندر سارے نبیاں نو نماز پڑھائی سی اسی جاننے ہیں کہندے پتر واپس چلا جا کیونکہ تو صدیاں تک بھی جہاد کردہ رہے جنگ کردہ رہے اس شہر دیاں چابیاں تینوں مل نہیں سکتیاں آپ نے حیران ہو کے پوچھیا بابی اب وجہ اگو کمامہ ہس کے گھندے کیونکہ پچھلیاں کتاباں نے جڑا نام تے نشانیاں دسیاں نے او نام تیرا نہیں او نشانیاں تیرے وچ نہیں حضرت ابو عبیدہ ہس کے گھندے نے نشانیاں دس کہندہ ہے میں نشانیاں نہیں دسنیاں آپ نے فرمایا نام دس سکنے کہندے ہاں کہندے پچھلیاں کتاباں چ لکھیا ہویا ہے مسلمانہ دا امیر محمد دا صحابی وہ جیڑا آکے بیت المقدس نو فتح کرے گا اسمہ عمر اسمہ عمر بار دے بندے دی حضرت عمر نال پیار کرنا لے بیٹھے نے اسمہ عمر اسمہ
اسمہ عمر یعرف بالفاروق اس جنے دانا عمر ہوے گا دنیا انہوں فاروق فاروق کہندی ہوے گی جدو اتنی گل سنی ابو عبیدہ ابن جراح نے پچھے نو ہو کے اپنے لشکر نو فرمایا اللہ دی قسم قدین البلد و رب الکعبہ کعبے دے رب دی قسم اے شہر سمجھو اسی فتح کر لیا فوراں چٹھی بھیجی حضرت عمر نو بلایا اگے روایتاں کئی ساریاں نے مشہور و معروف روایت سناون لگا قبلہ توجہ کرنا حضرت عمر ابن خطاب کچھ صحابہ نو لے کے ٹرے دوسری روایت حضرت عمر ابن خطاب کلے ٹرے بیت المقدس دیاں چابیاں لین واسطے نال ایک غلام تھیلی وچ ستو نے مشکیزے وچ پانی ہے کپڑے دی پوٹلی وچ چند کھجوراں نے عمران خان صاحب قرضے والوں نہ گھبراؤ آٹے دانے والوں نہ گھبراؤ اعلان جہاد کرو اور دنیا جدوں تک زندہ ہو تانوں وزیر نہ بنان پاکستانی سانوں پھڑ لیو جہاد دی آواز بلند کرو اے چند اے فصلی بٹیرے جنہ دا نہ ماں دا پتہ نہ پیو دا پتہ جنہ نو لفظ جہاد دی سمجھ نہیں آندی انہاں بے غیرتاں نو کی پتہ جڑے دوسرے ملکاں چ منڈے کڑیاں پڑھاندے نے تے آ کے پاکستان دیاں فصلاں دے اگے ہوئے اناج نو کھا کے تعیش بھری زندگی گزار دے نے تے جدوں دل کردا ہے جہاز تے لت رکھ کے باہر چلے جاندے نے انہاں بے حیاواں نو کی پتہ ہوے خان صاحب اعلان جہاد کرو ایک ایک پاکستانی تواڈے نال اسی پارٹیاں نہیں ویکھاں گے ساڈے کول کلاڑی ہوئی ساڈے کول سوٹا ہویا ساڈے کول ڈنڈا ہویا کچھ بھی نہ ہویا ساڈیاں چاولا دیاں چپلاں ہی لے کے نکلاں گے اللہ دی قسم ہے او بندہ بے حیا تے بے غیرت ہوے جڑا منبر رسول تے بیٹھ کے گپ مارے تے جھوٹ بولے اسی بچے قربان کر دیواں گے اسی اپنے پیسے قربان کر دیواں گے اسی اپنے جسم دیا بوٹیاں نچوا دیواں گے فلسطین دے بہنا پراواں دیاں عزتاں تے جانا بچا لواں گے توجہ کریو تقریر میری مکن لگی حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ نے ایک غلام نال لیا اونٹنی ایک بندے دو فرمایا کدی تو تے سوار ہوئی لگاما میں پھڑ لواں گا کدی میں اتے سوار ہوواں گا لگاما تو پھڑ لوی وہ ساڈے تے محلے دا کونسلر ہووے چھوٹا موٹا ایم پی اے ہووے چیئرمین ہووے او دے نخرے آسمان نال گلاں کر دے لے اوے 22 لاکھ مربع میل دا حکمران ہے او جدے نام دا سکہ چلدا ہے جدی مہر چلدی ہے غلام نو پیا کہندا ہے ایک منزل میں چڑھاں گا تو واگا پھڑی اگلی منزل میں واگا پھڑاں گا سوار تو ہو جائی اتفاق ویکھو جدوں بیت المقدس آیا غلام اتے بیٹھائے واگا حضرت عمر نے پھڑیاں ہویاں نے اور مجمع لگا ہویا ہے ایک پاسے مسلم سپاہی کھلوتے نے ایک پاسے رومیاں دیاں فوجاں کھلوتیاں نے وچ آسمانی کتاباں لے کے کمامہ پتری کھلوتا ہویا ہے ادھروں حضرت عمر نے واگا پھڑیاں ہویاں غلام نو ڈاچی دے اتے سوار کیتا ہویا ہے 17 پیوند کمیز نو لگے ہوئے لے میرے نبی دا نوکر اور جدو اوٹڑی دی مہار پڑھ کے سامنے گیا ایک باری رومی او پادری کتاب والوے خدائے ایک باری عمر بن خطاب والوے خدائے چیخ مار کے کہندے اے جڑا اتے بیٹھا ہے اے حاکم ہے فرمایا نہیں مصطفیٰ دا نوکر خلیفہ وقت میں عمر بن خطاب میں حضور مولا علی سے حضور امام عمر ابن خطاب دے کپڑیاں دے پیوند وے کے کہندے تو خلیفہ تیرا نا عمر بن خطاب ہے واگاں پھڑ کے تو آیا فرمایا ہاں کہندہ ہے کنجیاں لے آؤ بیت المقدس دیاں ساڑی اس کتاب وچ لکھیا ہویا ہے او لمبے جے قد دا بندہ ہوئے گا محمد دا صحابی ہوئے گا او دا نا عمر ہوئے گا دنیا انہوں فاروق کہندی ہوئے گی او دے لباس تے پیوند لگے ہونگے اور جدو بیت المقدس تے
تے آوے گا سرزمین مقدس تے قدم مبارک رکھے گا غلام ڈاچی تے سوار ہوئے گا ہاتھے چ اونٹنی دیاں مہاراں پھڑیاں ہونگیاں حضرت امیر عمر ابن خطاب نو بیت المقدس دیاں چابیاں دے دیتیاں آپ نے معاہدہ کر لیا سلو کر لی کچھ شرطاں دے نال قبلہ انج آزادیاں مل دیاں نے ہون کتھوں آوے صلاح الدین ایوبی جدوں عیسائیاں نے صلیبیاں نے قبضہ کر لیا اور ہزاراں مسلماناں نو قتل کیتا شہید کیتا بچیاں نو عورتاں نو بے آبرو کیتا بیت المقدس 88 سال پھر سن ہجری سی 1099 عیسائیاں صلیبیاں دے قبضے چاہ گیا پھر تقریباً پونی صدی گزری 88 سال 88 ایئرز گزر گئے سلطان الناصر صلاح الدین ایوبی دا دور آیا گجر صاحب اس بندے دی میں ایک گل پڑھی اللہ دی قسم اندر دا ٹھر گیا گل پڑھ کے کہ صلاح الدین ایوبی ساڈا قومی ہیرو اے انہاں دھرتی تے نہیں رہا جنہ کوڑے دی پشت تے رہا ہر ویلے جہاد نال اتنا پیار تے ساڈے بندے کہندے نے نہیں لک جاؤ بس روٹی چل دی ہے دال چل دی ہے گزارا مزارا ہوئی جاندا ہے ساڈے بندیاں نوں تے جہاد دا پتہ ہی نہیں او جویں نماز روزہ فرض جے جدوں وقت آ جائے کافر جینا مشکل کر دین پھر جہاد بھی فرض جے سلطان صلاح الدین ایوبی علیہ الرحمہ نے 1187 عیسوی وچ حملہ کیتا بیت المقدس نو آزاد کروایا عیسائیاں کولوں صلیبیاں کولوں نصرانیاں کولوں لیکن اللہ دی قسم سلطان تیری عظمت نو سلام مورخ لکھ دے نے جویں عیسائیاں نے بے دریغ مسلماناں نو قتل کیتا سی سلطان الناصر صلاح الدین ایوبی نے بندیاں نو قتل نہیں کروایا انہیں آکھیا فدیے دئی جاؤ تے جائی جاؤ اے میرا اسلام جے سانو اس اسلام تے فخر ہے صلاح الدین ایوبی نے ایک آواز دیتی جڑے ماڑے غریب مفلوق الحال بندے نے انہاں دے فدیے میں دیواں گا اگر میری دولت مک گئی میرا بھرا ملک عادل دے گا سلیوٹ کریا کرو انہاں قومی ہیروز نو اور سلطان صلاح الدین ایوبی علیہ الرحمہ نے پھر سلطان نور الدین زنگی علیہ الرحمہ اے ہوئی حضور دا نوکر جنوں خواب آیا سی کہ وہ مینوں تنگ کر رہے نے میری قبر چ میرا وجود کڈنا چاہندے نے اے سلطان نور الدین زنگی ہے علیہ الرحمہ تے مینوں پتہ لگا ہے تہاڈی اس مسجد جی بھی کوئی نور الدین زنگی نام دے کوئی عالم دین رہ کے گئے نے اللہ غریق کے رحمت فرمائے سلطان نور الدین زنگی نے ایک منبر بنایا سی کہ میں مسجد اقصی چ رکھاں گا لیکن عیسائیاں نے بس نہیں چلن دیتا چنانچہ سلطان ایوبی نے پھر انہاں دی خواہش پوری کیتی اور اے منبر مسجد اقصی وچ رکھوایا قبلہ اسی پر امید اور یقین رکھنے ہیں گو کہ اسی ملک شام وچ نہیں پہنچ سکتے اگر پہنچن دا موقع ملے تے انشاءاللہ ساڈے بچے بھی حاضر اسی آپ بھی حاضر مصطفیٰ دے غلام ڈرنا لیں قومی نہیں اسی حاضر لیکن اسی امید رکھنے ہیں مسلمان حکمرانہ تے کہ کدی تے ایسے حاکمان گے جڑے ایوبی دی یاد تازہ کر کے وکھان گے کدی تے ایسے حاکمان گے جڑے فلسطین دی بلک دی روندی بچی دے سر تے ہاتھ رکھ کے کہن گے تیے جدوں تک اسیاں تو لاوارث نہیں ہوئی جڑے سال خردہ اور معمر ضعیف العمر بزرگاں دے ہاتھ وچ ہاتھ پا کے کہن گے بابیو حوصلہ کرو ہجے تسی لاوارث نہیں ہوئے اللہ کریم جل شانہ مسجد اقصی دی بیت المقدس دی خیر فرمائے شاعر اسلام دے اور دین متین دیاں یادگاراں دی خیر فرمائے وما علینا الا